ابن ابی طالب جناب مولانا اصغر علی روانی صاحب آف شیخ چک ذکر آل محمد بیان فرمان دی. آؤ جی. اللہم صلی علی محمد وآلہ. مرحوم و مغفور محمد اصغر بٹ دے بلندی درجات واسطے سورہ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات. تابع لہم بیننا وبینہم بالخیرات انک مجیب الدعوات انک علی کل شیء قدیر. صلوات سارے صحبان پڑھو. حجت دوراں وارث زمانہ سرکار دے ظہور واسطے باواز بلند صلوات. مرحوم و مغفور محمد اصغر بٹ دے بلندی درجات واسطے بھی صلوات پڑھو. اللہم صلی علیہ. اج دے اس ذکر پاک دے بانی توفیقات دے اضافے واسطے مشکلات دی آسانی واسطے تمام مرحومین دے بلندی درجات واسطے بھی صلوات پڑھو. اللہم صلی علی محمد. عظیم پرسے چ بیٹھے ہو, عظیم عبادت چ بیٹھے ہو, جڑیاں جڑیاں دعاواں ذہن چ لے کے اس بارگاہ عظیم چ آئے ہو, اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بھی صلوات پڑھو. اللہم صلی علی محمد. دعا ہے خالق کائنات بحق معصومین علیہم الصلاۃ والسلام توڑے سارے صاحبان دا قدم قدم چل کے آیا مالک کائنات منظور فرمائے. تمام حاضرین دا صفِ ازات حاضر ہونا مطلق العنان مدبر الامور ولی العصر سرکار اپنی عظیم بارگاہ قبول فرمائے. کفش بوس عزاداران مظلوم کربلا دی اج دی صف ازا امام المنتظر اپنی باب الحوائج بارگاہ قبول فرمائے. بہت تھوڑے جے ٹائم اج ساڈے بھائی عرفان اپنے باپ دی برسی دا اہتمام کیتا. کہ رشتہ داراں نو سارے نو بلاواں دساں کہ میرے باپ دا سالانہ ایک دعا دا سلسلہ ہے, وہ میں جناب ہوں کہ دعا دا سلسلہ ہو جائے میرے باپ تک ثواب پہنچے. اتھے ایک سوال پیدا ہوئے گا کہ مرن والے دا تعلق دنیا تے ہے یا کوئی نہیں. گرمی بڑی ہے, سورا سیرا لانا ہے تسی. یہ میں دسنا چاہنا کہ مرن والے دا تعلق دنیا تو نہیں ٹوٹدا, انشاءاللہ انہیں دنیا تے بنایا ہوئے بہت اچھے. او دا تعلق دنیا تو نہیں ٹوٹدا, بظاہر دنیا داراں تو ٹوٹے جنہاں نہ رل کے کاروبار کردا ہے, جنہ کول بند آئی. دنیا تو تعلق نہیں ٹوٹیا ہے. میں اپنے کولوں نہیں کہہ رہا. آؤ سارے رل کے در مصطفیٰ تے چلیے, دہلیز مصطفیٰ تے جا کے سوال کریے کہ جیڑا تہاڈا امتی مر گئے ہے او دا تعلق دنیا تے ہے یا کوئی نہیں. سیرا لایو جنوں سمجھ آئی. سرکار فرمایا میں کئی بار بوسیلہ صحاب
تواڈے تک گل پہنچائیے کسے نہیں پہنچائی بغض دی وجہ تو نہیں پکائی میں کسر نہیں چھڈی عام جمعے دی خطبے چ تقریر ہوندی مسجد بناؤ جتنی دیر تک مسجد رہے گی ثواب پہنچتا رہے گا بہت اچھے یہ گل سنی جے نا کہ مسجد بناؤ درس بناؤ کوئی ایسی چیز بناؤ جدے چو ثواب ملے مرن والا دنیا تے نہیں مسجد دنیا تے بنائی سو بولے ہو تھوڑا جیا مرن والا دنیا تے نہیں مسجد دنیا تے معلوم ہویا دنیا تے تلک بنائیے پھر ثواب بھی پہنچ دے تے جے دنیا تے ایسا کام کریے با اولاد سوکھی ہو جائے جدے جو برائی لب دی ہوئے تو اڈی چوپ تو صدقے میں صدقے جاوا ایسا موسیٰ جی کم کر جائے جس سے نیکی نہ پھٹے دوجہ کم پھٹے جس طرح ثواب پہنچ دے اس طرح عذاب بھی پہنچ دے سوچ کے زندگی گزارے ہیں بہت اچھے ایک پیغام آئی اس سلسلے کہ میرے باپ تک اسحال ثواب ہوئے ذکر پاک نال اس ذکر پاک نال جس ذکر نو اللہ بھی کر دے انہاں دا ذکر جنہاں دا ذکر اللہ کر دے اللہ صلاۃ انہاں تے پڑھ دے اللہ نماز نہیں پڑھ دے قرآن دی آیت ہے اللہ انہاں تے درود و سلام پڑھ دے صلاۃ پڑھ دے لیکن نماز نہیں پڑھدا معلوم ہویا جتنا اللہ انہاں تے خوش ہے نا اتنا کسے تے خوش نہیں قانون دس دیتا ہے ساڑھے نبی نے اللہ راضی انہاں تے ہوئے گا جنہاں تے راضی ہون گے اور خصوصاً جنہاں تے میری تھی راضی ہوئی ادھے تے اللہ راضی ہوئے ایک پیغام ٹائم بہت تھوڑے میں اپنے ٹائم میں چی کیسی کیونکہ کسرت نال میرے محسن بیٹھے نے وچ جنہیں ابتدائی ذاکری میرے تے بڑے احسان فرمائے میں جو کچھ پڑھے اپنی تحقیق نال پیش کردہ رہا ایک ایسا واقعہ سنانا چاہنا اپنے محسنین کو دعا لو اجازت سر دی ابو الحسن شاہ جی محمود شاہ جی توجہ فرمانی 9 ہجری ساڑھے نبی پاک دے پردہ کرن تو 2 سال پہلے 11 ہجری سرکار پردہ فرمایا 9 ہجری نو ایک واقعہ ہویا انہیں گل نارا نام ہی لگا تو من کوئی دکھ نہیں کیونکہ گل ایسی ہے جڑی سینیاں تک میں پہنچانی 9 ہجری نو ایک واقعہ ہویا اصحاب آئے سرکار کو نہ یا رسول اللہ اے ساڑھے گواڑے چک قبیلہ ہے پہاڑی سلسلے تائیں نامی قبیلہ ہے انہاں دا کوئی بندہ نہ ساڑھا لایا ہے نہ کوئی ساڑھا انہاں لگیا ہے مسیرہ لاؤ جنہوں سمجھ نہ انہاں دا بندہ کوئی ساڑھا لایا ہے نہ کوئی ساڑھا گیا انہاں تک گل پہنچان واسطے وہ قبیلہ بڑا امیر ہے وہ امیرت دی وجہ تو نہیں آیا اسی جنگہ چ مصروف رہے ہیں توجہ فرما رہے ہو وہ امیر بڑے وہ نہیں آئے اسی جنگاں چ مصروف رہے ہیں تے تواڈی اجازت ہوئے تو اسی جائیے نا انہاں نہ گل کریے کہ نبی مدینہ المنورہ چ آگے نے اے او نبی جے جڑا شفیع المذنبین ہے ہائے ہائے گناہگاراں دی شفاعت کراں سرکار فرما گل لمبی ہے مکان لگا یہ تواڈا قرض رہیا پھر کدے تفصیلاً ابو الحسن شاہ جی توجہ فرمائیں سرکار فرمایا جاؤ مجاہدین اسلام اسلام دے مجاہد بمے اصل ٹر پہ توجہ خطرہ ہی امیر قبیل ہے وہ جنگ کرے گا جا کے انہوں نے مذاکرات کی تھے حکم شریعت دا حکم اسلام دا پہلے نہ تلوار چالو ساڑی زبان پہلے ہی نہ کلیشن کو توجہ پہلے گل کرو گل سمجھانا دین ہے تون لانا دین نہیں تاریخ این سمجھی یہ بات مذاکرات ہوئے
مذاکرات ناکام ہوئے. انہاں قبیلے دے سرداراں آکھیا اساں جنگ کرساں تسی کل آئے ہو اتھے. توجہ دوجے لفظ مہاجر بن کے آئے ہو. اتھے وضاحت کراں سارے مہاجر بن کے آئے نے مدینے. محمد اور علی مہاجر بن کے نہیں آئے, انہوں دی جائیداد پہلے موجود ہے. سرکار عبدالمطلب دا نیا ذکر سنیا نانکے ہیں سرکار, انہوں دی جائیداد ہے نا. توجہ فرما رہے ہو, سب مہاجر بن کے آئے. مہاجر نہیں بنے تو بنو ہاشم. انہاں کہ کل تسی آئے ہو ہن سانا دے ہو ساڑا کلمہ پڑھو سی جنگ کریں گے. جنگ ہوئی. جنگ بنی تے قبیلہ ناکام ہوئے. انہاں دے بڑے پہلوان قتل ہو گئے. کئی پہاڑی دے شے بچ, پہاڑی دا نام ہی اجا نامی, الف جیم الف جا, اجا نامی پہاڑی سلسلے وہ چھپ گئے. انہاں دے پردادار بیبیاں بچے ضعیف قید ہو گئے. سر لائیو تھوڑا جا بولن دی نہیں لوگ, گرمی بڑی ہے. میں گل مکان لگا. بیبیاں بچے ضعیف قید ہو گئے. اس قبیلے دے سردار دی ایک تھی آئی جدا نام ہے صفانہ, سین فیل فات نون نا. متے کل نو کو سواد والا پڑھ لوے تاں وضاحت کی تھی. صفانہ نامی ایک خاتون ہے, او سردار دی تھی ہے, قیدن بنی ہے. بل حسن جی اتنی کو باپ نے دی پرورش تربیت کی تھی ہے. انہیں کہا میں قیدن بنن واسطے تیار ہاں, میں پردہ نہیں چھڑنا. بہت اچھے, میں پردہ دار ہاں. میں صدقے جاواں شاہ جی اے ہی مجلس دا اثر ہے. کتھے نجت ٹر گئی گل سن کے اثر کتھے ہوا. ہائی سردار دی تھی. پلے والے مسلمانوں غور فرمائے, اسی چلی قوم نہیں گلیاں بازاراں چ رونے ہاں. کوئی بھی کسے بھی تھی دی گل سنیے سن انہاں دی او درد یاد آندے نے جڑیاں آدیاں نہ مارو. اے درد نے ایتھے درد پیدا کرن دا نام ہے عشق رسول. پردہ دار آئی پردہ کیتا. اصحاب آئے, اصحاب پردے کران دے آن. اصحاب بھی آکھے اسی تسا نام بھی پردہ کر دیاں پھر بھی اسی پردہ کروانا ہے. تو جو فرما رہے ہو پردے چ آئی صفانہ نامی خاتون اپنی رایا دے نال نبی پاک دے سامنے پیش کیتا. پردے چ آئی نبی پاک دے سامنے آئی, اس نے گفتگو کی تھی. انہیں کہا میں سردار دی تھی, ہاں پردہ دار. سرکار دی اکھاں نہ انسان دا بدل بن گیا. اللہ اکبر. بڑے رنے. سرکار فرمایا تو کر گفتگو. میرے مذہب دا پہلا قانون ہے جنہوں اسلام اچ دین اچ داخل کرنے پہلا دے نال گل کرنی. تو گل کر میں حاضر ہاں سن سا. انہیں گفتگو فرمائی. صاحب کتاب لکھ دیں ایسا انداز ہے صفانہ دا, ایسا خطیبانہ انداز, ایسا ادیبانہ انداز کہ اصحاب ایک بینوا دینے اے ایڈی ادیبے اے ایڈی خطیبے. اللہ جانے دا باپ کیڈا ادیب ہوئے گا, اس دا باپ کتنا خطیب ہوئے گا. جدہ ایک بینوا صحاب نے آکھے نا نبی پاک فرمایا میں جانداں تیرے باپ نو بھی, میں ادا بھی نبی ہیں جنہیں میں نبی نہیں منیا. 2 منٹ بس بچے ان پانی نہ لیا بھی, میں بس مکان لگا. توجہ فرما رہے ہو, میں اس دا بھی نبی ہیں جنہیں میں نہیں منیا. میں جانداں تیرے باپ نو بھی, تیرے سارے قبیلے نو اپنے باپ دیاں خوبیاں دس میرے اصحاب دے مجمع چ. بہت اچھے. اس نے اپنے باپ دی خوبی پہلی بیان کی تھی. میرا باپ مکارم الاخلاق دا پیکر ہے. تسی کھا گئے ہو جملہ. میرا باپ
ਮਕਾਰਿਮੁਲ ਅਖਲਾਕ ਦਾ ਪੈਕ ਕਰੇ, ਉਸ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਪਣੇ ਬਾਪ ਨੂੰ ਮਕਾਰਿਮੁਲ ਅਖਲਾਕ ਦਾ ਪੈਕਰ ਕਹਿ ਰਹੀ ਹੈ, ਜਿਸ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਮਕਾਰਿਮੁਲ ਅਖਲਾਕ ਬਣਾ ਕੇ ਭੇਜਾ ਹੈ। सरकार फरमाया आसिन, खूब फरमाए। फिर आदि मेरा बाप यतीम परवर है, मेरा बाप बेसहारे दा सहारा है, मेरा बाप एडा सखी है। उस दे सामने बाप नू सखी कह रही है, जेड़ा सखी हो लसखिया है। मेरा बाप बड़ा सखी है, उदे दरवाजे ते जेड़ा जाए आई वो खाली नहीं बनता। तवज्जो, मेरे बाप दे दरवाजे ते जेड़ा जाए खाली नहीं आंदा। सरकार खूबियां सुन के सफाना नू आख्या, जेड़ियां खूबियां तू अपने बाप दियां पेश कीतियां मेरे दीन विच, ये खूबियां जिदे च होवन ओ मोमन होंदा है। पता नहीं कैसे समझी ये बात। ये खूबियां जिस विच पाइयां जान, ओ मेरा बा ओ खूबियां दा मालिक मोमन होंदा है। जद एक गल की असहाब परेशान होए। सरकार फरमाया परेशान ना होवो, हुण मैं इस कोल पुछदा, मैं जानदा, मैं नबी हां, मैं जानदा, इहदे कोल पुछना इहदे बाप दा नां की। तवज्जो करे मुसलमानों, जद आखे ना कि अपने बाप दा नां दस, उन्हें आख्या मेरा नां सफाना बिनते हातम बिन अब्दुल्ला ताई। खा गए हो जुमला, सुनिया जी ना, हातम ताई जा तवज्जो फरमा रहे हो। ये ऐसियां गल्लां जड़ियां नहीं आईयां अजा, इन गल्लां नूं आवना चाहिए। अब्बुल हसन शाह जी, हातम ताई दी थी ये, सफाना बिनते हातम बिन अब्दुल्ला ताई। सरकार फरमाया मैं जानदा, तू हातम ताई दी थी है, तेरे बाप ने तेरी ऐसी अच्छी तरबियत की थी, पर्दादार भी है। मन दस तू चांदी की है, ये जुमला जद आख्या ना चांदी की है, उन्हें आख्या जी मैं जितने ही मेरा बाप वड्डा सरदार है, इतने उहदे दुश्मन भी ज्यादा। मैं नहीं चाहती मेरे बाप दा कोई दुश्मन मेरे कैदी बनन ते खुश हो। सदके जावा सैयद, मैं नहीं चाहती मेरा बाप बहुत बड़ा सरदार है, कोई मेरे बाप दा दुश्मन खुश होवे, उदी धी कैदन बन गई। सरकार फरमाया तेरे अच्छे अंदाज तू, तेरे बाप की सखावत नू सामने रख के मैं मोहम्मद बिन अब्दुल्ला तेरी रिहाई करदा, माले गनीमत वापस करदा। और जद आखे ने माले गनीमत वापस करदा, रिहाई भी करदा। सरदार दी धी आई ना, पुले वाले मुसलमानों, सरदार दी धी आई। उन्हें आख्या जी मैं कलियां रिहाई नहीं लेनी, सदके सदके जावा, कलियां रिहाई नहीं लेनी, मैं सारी राया दी रिहाई चाहती। ए जुमला जिहदे वास्ते रूहानी सारी मेहनत की थी। जद आख्या मैं सारे दी रिहाई चाहती हाँ, सरकार फरमाया मैं तेरे अच्छे अखलाक, तेरी सोहनी तरबियत, मोमना वाली तरबियत नू सामने रख के सब दी रिहाई करदा, माले गनीमत वापस करदा। अब्बुल हसन शाह जी जिहदा माले गनीमत दा लफ्ज़ है, तारीख दा नचोड़ जुमला रूहानी सुनाया। फौरन सफाना साडे नबी दे कदमां ते हथ रख के कहंदी हुण कलमा पढ़ाओ। लफ्ज़ होने अल यौम अल आन, हुण कलमा पढ़ाओ। ने क्या पहले क्यों नहीं आख्या? यह गल गौर वाली, हुण कलमा पढ़ाओ। उन्हें आख्या मेरे बाप ने मनु वसीयत की थी, एक वक्त आएगा तो कैदन बनेगी, पर्दे च जाएंगी। जिस बंदे तेरे पर्दे नू सामने रख के तेरा इज्जत तेरा हया कीता, वो आम नहीं होएगा, नबी होएगा, उदा कलमा पढ़ लो। मरहबा, कलमा पढ़ लिया। मेरे इलाके दे दाना लोगों जदा कलमा पढ़े उन्हें मुड़ हाथ बदे। उन्हें क्या जेड़े मेरे मुजाहिद अजा नामी पहाड़ी सिलसिले शेब छुप गए, मैं उन्हों की भी अमान चाहती हाँ। ये नहीं आदि कि सारे कलमा पढ़न दे, एक बारी तुसा अमन का ऐलान करो,
امان دا اعلان کرو، جنہیں کلمہ پڑھیا ٹھیک، جنہیں نہ پڑھیا نہ میری رایا، میں تواڈی امتی۔ اے بات ساری، اس تو بعد ایک درد دا جملہ سنا ہوا۔ کلمہ پڑھی گیا، اس نے آکھیا یا رسول اللہ، میرا ایک بھائی ہے جدا نام ہے عدی، عدی بن حاتم بن عبداللہ تائی، وہ منو کلیاں چھڑ کے نصرانی ہو گئے، وہ یمن چلا گئے۔ انہوں بھی میرے باپ وصیت کیتی ہے منو کتے انہوں کٹھیاں بیٹھا کے، انہوں نہیں پتہ لگا، آکھو تو میں ادھے تک پیغام پہنچاواں۔ وہ پیغام پہنچایا، وہ آ گیا، انہیں کلمہ پڑھیا۔ عدی بن حاتم تائی ساری زندگی علی دے نال رہے، پتہ نہیں کہیں سمجھیے بات۔ اس سے عدی دا ایک پوترے ترما بن عدی بن حاتم بن عبداللہ تائی ایک کربلا دے شہیداں وچوں ایک شہید ہے۔ انج منے ہیں بندیاں۔ سرکار نے جدہ انہیں آکھیا نا صفانہ نے کہ میں امان چاہنی ہاں، جڑے میرے مجاہد چھپ گئے نے تواڈے مجاہدین دے روح تو، سرکار محمد مصطفیٰ فرمایا یا علی ہن تیری لوڑ ہے، ایک پردے والا محمل لے آ، آئے ہائے اٹھ جدے تے پردہ ہوئے، محمل ایسا ہوئے جدے تے پردہ ہوئے۔ علی بادشاہ محمل لے آئے، نوکرم محمل دی نکیل پکڑی، حاتم تائی دی دھی پردے والے محمل وچ بیٹھی بن کے قیدن آئی ہے۔ اللہ مان، بڑی عزت، بڑی تکریم۔ علی بادشاہ حاتم تائی دی دھی نو پردے چ لے کے آئے، پہاڑی سلسلہ دی شیب وچ اعلان کیتا، میں محمد بن عبداللہ دا عبد اعلان کر رہے ہاں، تانوں امانے جدا دل کلمہ پڑھو، جدا دل نہ پڑھو۔ جنہ دے ضمیر چنگے آن انہاں کلمہ پڑھ لیا۔ جدہ صفانہ نو واپس لے کے آئے نا علی، سید سردار بیٹھے ہو، توڑا خادمہ مکانیاں، نبیوں دے سلطان دے سامنے علی بہن رنے، سرکار نبیوں دے سلطان بھی روئے، کیوں رنے؟ آج حاتم تائی دی دھی دا میں اتنا حیا کیتا ہے پردے والے محمل وچ، اسی روندے ہاں جدہ علی دیاں دھیاں کربلا وچ قید ہو گیاں، محمل آئے نے، محمل آئے، اٹھ آئے، محمل کوئی نان، پردہ کوئی نہیں، ہاتھ پسے گردن بدیاں، جس شہر وچ ویندیاں تے آواز آمدی مارو علی دیاں دھیاں نو، آئے ہائے بدلے لے لو علی دیاں دھیاں کوڑو، علی دے، علی ساڑے میں بہادر مارے، علی ساڑے پہلوان مارے۔ اے رول رول کے قافلہ، 10 منٹ رہ گئے، میں ایک مصاحب دا جملہ پڑھا، رول رول کے قافلہ علی دیاں دھیاں دا، شہریں چ پتھر جھل جھل کے، ایک شہر آئے جس شہر دا نام ہے حلب، جڑے شام جاندے نے حلب ضرور ویندے، دعا ہے کہ حلب شام آزاد ہوئے تو سن جا کے پرسے دیئے۔ حلب شہر آیا، قیدن نے علی دیاں دھیاں بھی، علی دیاں نوہاں بھی، علی دیاں پوتریاں بھی، علی دیاں نواسیاں بھی، قید نے حلب دے سامنے آ قافلہ رک گیا، ایک نے اعلان کیتا حلب آ گئے، جدہ حلب دا نام سنیا نا علی اصغر دی ماں، علی اصغر دی ماں دا بابا اس شہر وچ گورنر رہے، اللہ اکبر، جی میں علی دی دھی دا پیکا شہر کوفہ گنیا ویندے نا اتھے بابا خلافت دا ممبر لایا، اسی طرح ملکہ حلب علی اصغر دی نانی معصوم سکینہ دی نانی دا شہر آئی، حلب اتھے گورنر آئی عمر القیس، اس شہر اعلان ہویا کہ حلب آ گیا، ہر بی بی سنیے حلب آ گئے، جی میں اصغر دی ماں سنیا ہی میں کہیں نہیں سنیا، میرا پیکا شہر آ گئے، بسم اللہ کرا، میرا پیکا شہر آ گئے۔ علی دی دھی نے جدہ ڈٹھے اصغر دی مانو،
انہیں کو وین کیتا ہے واہ قسمتا آئے میں رباب دی قسمت علی دی دھی آندی ہے قسمت دا وین کربلا نو کیتا پتر نو تیر لگ گئی پتر دی لاش چاہیا پتر دی قبر بنی قبر چلائے اپنے ہتھاں نال پتر دی قبر تے مٹی پائیا اتھے قسمت دا وین نو کیتا ایتھے کیوں کیتا ہی فرمایا ایتھے علی دی دھی میری مجبوری بن گئی کیڑی مجبوری میرا اے پیکا شہر علی دیاں دھیاں زندگی چ پہلی واری میرے پیکے شہر چاہیاں بھلا ہوئے میں کہہ دنا اس واسطے پہ روندیاں قافلہ شہر داخل ہویا او چوک میں بھی کھایا جس چوک تے آکے قافلہ رکا اس چوک تو سدھا ایک بازار ویندائی جڑا ملکہ حلب دے گھر ویندائی علی اصغر دی نانی دے گھر معصوم سکینہ دی نانی دے گھر اتھے قافلہ آیا عورتاں مکان دیاں چھتاں تے چڑھیاں کہ باغی دیاں بھیناں نو پتھر ماریے اجا مارے نہیں ابل حسن شاہ جی علی دی دھی ارادہ کیتا ہے میں خطبہ پڑھ کے دساں ہو اسی باغی نہیں اسی توحید نبوت رسالت امامت ولایت بچا منایا اس سے لے اصغر دی ماں دیئے علی دی دھی آج خطبہ تو نہ پڑھ تو کوفے پڑھے موسیٰ اسکلان پڑھے آج خطبہ میں پڑھ دیاں میرا پیکا شہر مت کوئی میری آواز سن کے پہچان لے ساڑی دھی آ گئی ہے پیو بیٹھے ہو میرے سامنے دھیاں دے جنہاں دیاں گوداں خالی نے مالک اولاد دے حکم ہے ایک دعا دا مال مخدوماں دی بارگاہ چلتا جائے اولاد عطا فرما جداں میرا پیکا شہر میں خطبہ پڑھ دیاں متاں کوئی میری آواز سن کے پہچان لے ساڑی دھی آ گئی علی دی دھی فرمایا پڑھ خطبہ اصغر دی ماں زندگی وچ پہلی واری اپنے پیکے شہر دے چوکے اچھا بولی ہے پہلی واری اچھا بول کے اندیو حلب دے واسیو اسی باغی نہیں توحید نبوت رسالت امامت ولایت بچا منایا گو ساڑے سران تے چادرہ نہیں اے ویکھو سورج نو گرن لگے ساڑے پردے واسطے مرحبا جدہ یہ آواز سنیے ملکہ حلب میں یہ وضاحت کر چکا ہے علی اصغر دی نانی آواز سنیے اسی باغی نہیں گو ساڑے سران تے چادرہ نہیں سورج نو گرن لگے ساڑے پردے واسطے ملکہ حلب نے اپنی کنیزہ نو بلائے آدھی یہ میرا پیکا صندوق لے آؤ پیکا صندوق آیا ادھے چو شاہ جی یمنی چادرہ کڑیاں کٹ کے کنیزاں دے ہتھاں تے رکھ کے اندھی چادرہ لے جاؤ اے جڑی ساڑے بوئے تے کھلو کے آدھی پئیے میرے سار تے چادر کوئی نہیں انہوں چادرہ بھی دیو تے ایدھی منت کرو انہوں آکھو خطبہ نہ پڑھ آئیو میرے اللہ میں پڑھ گیا تو سنے خطبہ نہ پڑھے کنیزہ دیئے نے کیوں خطبہ نہ پڑھے ہو قیدنے ادھی قیدن نہ آخ ادھی آواز انج لگ دیئے جی میں میری رباب دیئے مرحبا بسم اللہ کرا سیدادہ دنیا دے کسے غم میں چنا رو ادھی آواز میری رباب وانگوں ہے ماما آوازہ نو نہیں بھول دیاں دعا کرو نہ ہوئے اے چادرہ لے جاؤ اجاں ان کنیزاں گھروں باہر نہیں آئیاں میری سین اصغر دی ماں کیا ہو حلب دے واسیو تو سعادے ہاوے حسین ساڑا مانے حسین ساڑی شانے کوتلل حسینو بے عرض کربلا حسین کربلا قتل ہو گئے اے لفظ سنا سو زمین تے ہاتھ مار مار کے اندیے شالا مدینے والا نہ ہوئے میں صدقی کنیزاں واپس آئیاں کنیزاں دیاں نے اللہ دا نائی ادا نہ چاہ ادا تے عباس جیا بہادر بھرائے او نہیں ہو سکدا سا بازار پیاں میں دیاں پچھ دیاں کیڑا حسین مارا نے جملہ سنی جے رونے تاں کیڑا حسین مارا نے اس لئے ملکہ حلبہ دی تسی ونیوں
نہ منو میں بازار وینی ہاں تو تے پردہ داریں تو زینب کو پردہ سکھے وہ دیئے اگلا پردیاں پہلا میں آواز سنی آئی ہن نا پہ سن دیا دعا کر میرا لاجپال نہ ہوئے کنیہ پیچھے اگے ٹور پہ ملکہ پردہ بنایا بازار آئی آخری جملہ نو کے نیزہ تے ملکہ حلب دی دید پئی چیرہ ویخ ویخ کے اندیے تو باغی نہیں تو سنیے میں پڑھے نہیں تو باغی نہیں تیرا قاتل باغی ہے بے اثر ڈٹھا دی یہ بھی باغی نہیں یہ بھی باغی نہیں یہ بھی باغی نہیں انہاں دے قاتل باغی نے ہن جڑے نوجوان سیدزادے بیٹھے ہو دوڑے حصے دی 70 پڑھ لگا ملکہ حلب اٹھے آئی جس سانگ تے علی اکبر دا سرہا اللہ اکبر چہرے نو ویخ ویخ کے اکھاں چوں آنسو چادر زمین تے جھن پئی ادی ایڈا جو سونے تیریاں بہناں مر گئیاں ہو سو یا گل کرنی آئی سخت رسیج کائے سکینہ دی ڈھا نکل گئی اچارو کے آنیے موئی نہیں اجا جی دی پئیا میں بیراواں دے قاتلاں کولو جھڑکاں پئی جلیں دیاں ملکہ حلب نو ساریاں گلاں بھول گئیو ایڈے سونے دی بہن اجا جیندی آئیے قیدن سمجھ کے گودے چ رکھے ایویں سار تے ہاتھ رکھائے لازبا جو ہاتھ چاہے ہتھاں دا رنگ سرخ ہو گئے شیعہ پہ پڑھدا اہل سنت جڑے بیٹھے ہو رسول دے امتیوں میں انہاں دے گھر دے مسائے پیا پڑھدا جدا ملکہ حلب دا ہاتھ خون نال سرخ ہوئے ایویں ماتم کر کے اندیے ایڈے ظالم لوگیں تیرے برا بھی مارے نے براواں تو بعد بہنانو مرے دے میری سینہ دیے ملکہ میرے بابا بھی مارا نے میرے چاچے بھی مارے نے میرے برانو مارا نے جدا اتنے درد سنے ملکہ حلب نے قیدن سمجھ کے ہاں نہ لائے آدھیے منو زینب دا حکم آئی کوئی دکھی دعا کرے اللہ قبول کرے دے میں تیری منت کریں دیا میں سنیے حسین قتل ہو گئی ہے دعا کر محلا مدینے اللہ حسین لائے ہوئے اور رونا لو معصومہ دے دو میں ہاتھ بڑے اوکھے متھے تے آئے رو گیا دینے نانی میرا سلام ہوئے ماتم کر کے آنیے تو جمانو نانی سڑے تو کوئی سکینہ ہے ہاں نانی میں سکینہ نو کے نیزات میرا بابا حسین جنہوں سونا بھائی سڑے دیئے میرا اہلی اکبر جڑے ماتمی بیٹھے ہو ماتم دا پرسا کرے آئے میرا اہلی اکبر ایمیں نواسی سمجھ کے ہاں نالا کے دھینو آدھیے ہون خطبہ نہ پاڑ ہون منو اتنا ڈزا منو سکینہ جو مل گئی ہے تیری گود کیوں خالی ہے میں تا منتا کان پینگے بنائے ہوئے اجا میں منتا پوریاں نہیں کی دیا میرا اصغر کن گئے میری سینہ دی اماں میرا اصغر شہید ہو گئی ہے ملکہ حلب مادیے فوجی خیمے چاہے آئے ہائے ہاں خیمے چاہے لیکن میرا اصغر میدان شہید ہوئے ملکہ حلب آندیو تلوار نہیں چاہ سکتا او نیزہ نہیں چاہ سکتا او کیویں لڑی ہے آواز آئیے ماں میرا تلوار نال نہیں لڑیا میرا نیزے نال نہیں لڑیا او کیویں لڑی ہے آواز آندیے میرا زبان نال لڑی ہے کوئی نانی سن دی بھئیو وے نانیاں دی حسرت ہوں دی ہے میرا نواسا بولے تے پہلی
بولی کیا بولے ملکہ حلہ بادی ڈسا میرا پہلی بولی بولے تے کیا کھائے میری سینہ دیا داری ہے یا امت محمدی انا عطشان اور رسول دا کلمہ پڑھنا لو میں ڈاڈا تساں ملکہ حلہ بادی انہوں پانی ملیا یا کوئی نہ آواز آئیے ملیا منگیا پانی ملیا تیرے آواز آندھی ہے بچڑی منو ڈسا تیر تو بعد کیوں ہویا اصغر دی ماں نے اصغر دے سارا لی سانگ نو ڈٹھائے اصغر نو بے کے ماں اپنی ماں نو آدھیے جنگ جیت کے چڑھے آئے او سانگو دے تے مظلوم دا پتار صغیرے او سار جھوک گئے شرم تو قاتلان دے ہوئی ظلم دیئے آخیر ملکہ حلب رو کے آندیے ہن پردہ نہ پامی ظلم دی آخیر سنا اصغر دی ماں جا نہیں بولی پاسے لالو سجاد دوین بلندو ہے آدھنے ظلم دی آخیر سننی آئی سون کٹھا ترے واری ایک دین دے وچ اللہ ولانت اللہ علیکم الظالمین یا الہی بحق محمد و آل محمد سڑی اس قلیل عبادت نو قبول فرما یا الہی بحق محمد و آل محمد مرحوم و مغفور محمد اصغر بٹ مالک درجات بلند فرما اولاد نو صبر جمیل عطا فرما اولاد نو اسی طرح اکار خیر اسال ثواب بے جندی توفیق عنایت فرما یا الہی بحق محمد و آل محمد آج دے اس پرسے دے بانے دی توفیقات اچ اضافہ فرما جتنے مومن اس پرسے چ حاضر نے مالک جڑی جڑی دعا لے کے آئے نے مالک قبول فرما میرے ایک ذمہ دعا ہے سیدزادے دی مالک مخدومہ پاک تی خالی جھولی دا واسطہ سیدزادے نو ماتمی عطا فرما یا الہی بحق محمد و آل محمد ملت اسلامیہ نو اس خاندان دے فضائل مسائل سمجھن دی توفیق عطا فرما ازاداران مظلوم کربلا دیاں زندگیاں دراز فرما ازاداری مظلوم کربلا نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما یا الہی بحق محمد و آل محمد اے بابا و داہر کرونا تو انسانیت نو نجات عطا فرما یا الہی بحق محمد و آل محمد مریے حسین حسین کر دے اٹھئے علی علی کر دے اللہم صلی علی محمد و آل محمد و اچھے